بسم الله الرحمن الرحيم يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين اللهم صل وسلم على نبينا محمد صلی اللہ علیہ وسلم نہ سال مہینے تے نہ دن رات تے مکنی گل حشر نو آقا دی اطاعت تے مکنی گل حشر نو آقا دی اطاعت تے مکنی نہ سال مہینے تے باں جس نے پھڑائی ہے سردار دو عالم نو باں جس نے پھڑائی ہے سردار دو عالم نو او کہندہ پھرے سب نو سرکار تے مکنی او کہندہ پھرے سب نو سرکار تے مکنی نا سال مہینے تے نہ حنفی تے نہ شافی تے نہ حنبلی نہ مالکی تے نہ حنفی تے نہ شافی تے نہ حنبلی نہ مالکی تے گل عملاں دی امی عائشہ دے سرتاج تے مکنی گل عملاں دی امی عائشہ دے سرتاج تے مکنی
نہ سال مہینے تے نہ دن رات تے مکڑی گل حشر نو آقا دی اطاعت تے مکڑی نہ سال مہینے تے۔ تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسول دانائے سبل مولا کل میری اور تواڑے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے کہ جنہ دا نام نامی اسم گرامی سن کے جڑا بے ایمان درود نہیں پڑھدا جبریل امین نے اس بدبخت واسطے بد دعا کیتی ہے اللہ اس بندے دی دنیا اور آخرت تباہ و برباد کر دے جس بندے دے سامنے آقا کائنات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پیارا نام آیا تے اس بے ایمان نے درود نہیں پڑھیا۔ بڑے خوش نصیب ہو جڑے عشاء دی نماز پڑھ کے اپنے اللہ دے گھر دے اندر تشریف فرماؤ۔ میں دعا کرنا صدق دل نال آمین کہنا قبولیت دا وقت ہے۔ اللہ تینو تیری عزت دا واسطہ ساڑا ساریاں دا اتھے آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما لے۔ آقا کائنات علیہ السلام دا فرمان پاک اگے بھی تسی کئی بار سماعت کیتے میں دوبارہ ذہن نشین کر دیواں۔ آقا فرماندے نے جڑا بندہ اللہ دے گھر دے اندر آ کے بیٹھ جاندے کوئی ذکر و ذکار نہیں کردا صرف آ کے بہ ہی جاندے محبوب فرماندے نے جب تک بیٹھا رہندے اللہ ان دی زندگی دے پچھلے گناہاں نو معاف فرماندے رہندے نے۔ اور آقا کائنات فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اللہ فرمان گے این جیرانی میرے گوانڈی کتھے نے میرے ہمسائے کتھے نے۔ اللہ کریم بار بار فرمان گے این جیرانی رب دے نوری فرشتے کہن گے اللہ تو تے اللہ حسامات دے تو تے بے نیاز مالکہ تیرا گوانڈی کون ہے۔ رب کائنات فرمان گے دنیا دے اتے میرے گھرانو آباد کرنے والے میرے گوانڈی نے لے آؤ آج میں اپنی جنت دا داخلہ دینا چاہنا ہوں۔ آقا کائنات فرمان دے نے کائنات والے ہو اللہ دی زمین دے اوپر سب نالوں چنگیاں جگہ اللہ دے گھر مسجداں نے اور جیڑا بندہ وضو کر کے مسجد دے اندر آندے تے با جماعت نماز پڑھ دے کروں وضو کر کے مسجد اندر آندے تے با جماعت نماز پڑھ دے اللہ اس بندے نو حج دا ثواب عطا فرماندا ہے۔ کا دا ثواب پتہ ہے حج کی ہے پتہ ہے جڑا سیمن شریف ہوندا ہے تواڈی سبحان اللہ تو انج لگے جویں سیمن شریف حج اللہ سانو سارے انو بیت اللہ دا حج نصیب فرما۔ آقا فرماندے نے جس بندے نے حج کیتا دوران حج کوئی لغو کام نہ کیتا اللہ گناہاں تو انج پاک کر دیندے جویں ہنی ماں دے پیٹ چوں باہر آئے۔ اللہ سانو بیت اللہ دا حج نصیب فرما دے۔ کرنا جے زیارت کراؤ ہاں ذرا چادراں چوں ہاتھ کٹ کے سجا چکو جنہاں نے جانا ہے ماشاءاللہ سارے جانے۔ لو سنو پھر میں توانو عمل دساں جڑا نہیں جا سکدا جن دے کول پیسے نہیں زیادہ راہ نہیں ٹکٹ دے پیسے نہیں اللہ دے نبی نے چھوٹے چھوٹے چند کام دسے نے کر لو اللہ گھر بیٹھے حج دا ثواب دے دے گا۔ آقا فرماندے نے جیڑا بندہ گھروں وضو کر کے مسجد اندر آندے قرآن پاک دا ترجمہ پڑھن جلسہ سنن درس حدیث سنن نیکی دی گل سنن دین دا علم سکھن کروں وضو کر کے مسجد اندر آندے اللہ کریم ایسے بندے نو قبول حج دا ثواب عطا فرماندے۔ کیڑا کیڑا وضو کر کے آئے سچ بولے ہو تواڈے اندروں کیڑا بندہ کروں وضو کر کے آئے ماشاءاللہ ہر قدم تے گناہ بھی معاف نے تے اللہ نیکیاں بھی درجات بلند فرماندا ہے۔ تیجا بندہ
آقا کائنات فرماندے نے جیڑا بندہ فجر دی نماز پڑھ دے اللہ فجر دی نماز با جماعت پڑھن دی توفیق عطا فرما اپنی جگہ تے بیٹھا رہندا سورج طلوع ہو جاندے زوال دا ٹائم ختم ہو جاندے تے 2 رکعتاں کنیاں بولو جنہاں نو اللہ نے زبان دیتی ہے کنیاں رکعتاں 2 رکعتاں آقا فرماندے نے جیڑا بندہ اشراق دیاں 2 رکعتاں پڑھ دے اللہ قبول عمرے دا تے قبول حج دا ثواب عطا فرما دیندا ہے چوتھا بندہ آقا فرماندے نے نماز پڑھے اپنی جگہ تے بیٹھ جائے 33 واری پڑھ دے سبحان اللہ کی پڑھ دے جنہاں نو آندی اونچی پڑھو کی پڑھ دے 33 واری پڑھ دے الحمدللہ کی پڑھ دے تے 34 واری پڑھ دے اللہ اکبر اللہ ایسے بندے نو بھی حج دا ثواب عطا فرما دیندا ہے ہن پنجواں تے سوکھا کام پیسے نہیں اللہ فرماندے نے اپنی نیت نو خالص کر لے اللہ سانو اپنی نیتاں خالص کرنے دی توفیق عطا فرما دے انما الاعمال بالنیات ہر عمل دا دار و مدار نیت آقا فرماندے نے نیت کر لوے اللہ اگر تو میرے حالات بدل دے میں مینوں پیسے دے تے میں تیرے گھر دا طواف کرن ضرور جاواں گا اللہ دے نبی فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا جدوں حاجیاں دے نامہ اعمال اندروں حج دیاں پرچیاں نکلن گیاں اے خالص نیت کرن والیا اللہ تیرے نامہ اعمال اندروں بھی حج دیاں پرچیاں کر چھڑے گا یا اللہ سانو سارے انو بیت اللہ دا حج نصیب فرما دے حضرات وقت بڑا ہو چکے محترم جناب ہرانہ حبیب الرحمن ضیاء صاحب بڑی مدلل اور بڑی پیاری گفتگو فرما رہے سن اللہ پاک نظر بات تو بچاوے اللہ مزید دین دا خادم بنائے اور اللہ پاک دین دی مزید خدمت کرن دی توفیق عطا فرمائے اسٹیج تے سالار یوتھ فورس شہزادہ اہل حدیث حضرت علامہ مولانا حافظ ذاکر الرحمان صدیقی صاحب صدر اہل حدیث یوتھ فورس پاکستان اور محترم جناب بھائی عامر عبداللہ صاحب ناظم مالیات اہل حدیث یوتھ فورس پاکستان حافظ عبید الرحمان صاحب ایڈوکیٹ صدر اہل حدیث یوتھ فورس ضلع لاہور تشریف فرمانے میں انشاءاللہ زیادہ لمبی چوڑی گفتگو نہیں کرنی صرف 2 گھنٹے گھڑی دا ٹائم دیکھ لو بڑے نے 2 گھنٹے بڑے نے ہیں مستو تسی تے ایک جلسہ سننا ہے اسی روز کرنے ہوندے نے میں انشاءاللہ ادھے گھنٹے دے وچ اپنی گل مکا دیاں گا پر توجہ میری طرف رکھنا توجہ میری طرف ربیع الاول دا مہینہ جاری ہو ساری اس مہینے دے اندر 2 اہم واقعات ہیں ایک ہے ولادت مصطفیٰ پڑھو صلی اللہ علیہ وسلم اور دوسری ہے وفات مصطفیٰ پڑھو صلی اللہ علیہ وسلم ولادت دا منکر بھی بے ایمان ہے تے میرے نبی دی وفات دا منکر بھی اچھی بولو جیڑا قرآن دا منکر ہے وہ بے ایمان ہے نا سارے مل کے بولو ولادت دا منکر بھی بے ایمان ہے وفات دا منکر بھی میرے نبی پاک دی ولادت بھی حق ہے اور میرے مصطفیٰ دی وفات بھی میرے نبی کریم دا آنا بھی آلہ اور میرے مصطفیٰ دا جانا بھی آلہ ہے ہن جڑے لوگ اس مہینے دے اندر لکھاں کروڑاں ارباں خرچ کر دے نے شیطان دے بھائی بن دے نے فضول خرچیاں کر دے نے ولادت النبی دے نام تا حالانکہ انہاں دا عقیدہ ولادت دا ہے ہی نہیں انہاں دا عقیدہ ولادت دا ہے ہی نہیں اگر میرا کوئی بھائی بیٹھے تو میں بڑے ادب دے نال سمجھان دی کوشش کر رہے ہاں اگر اسی یہ گلاں نہیں دسنیاں تے تانوں ہن جبریل نے سپیشل آ کے تے پیغام دینا نہیں اسی یہ تواڈے تک پیغام پہنچانا ہے جڑے بھائی لکھاں کروڑاں ولادت میلاد دی خوشی تے لاوندے نے انہاں دا عقیدہ ولادت والا بولو اچھی بولو کیونکہ او پائی نبی پاک نو بشر نہیں مان دے او تے نبی پاک نو نور مان دے نے تے نور دی ولادت بولو تواڈے پنڈ ہوندی ہوے تے بکھری گل ہے ویسے نور دی ولادت سارے بولو نور دی ولادت نور دا باپ نور دی ماں
جے نور دا باپ اور ماں ہے تے جبریل دے امی ابو دا نام اچھی بولو ولادت دا جشن او منام دے نے جڑے وچوں ولادت دے منکر نے اسی اللہ دی رحمت دے نال رب دے قرآن دا عقیدہ مضبوطی نال پکڑے ہے میرے نبی دی ولادت بھی حق ہے اچھی بولو ولادت بھی مسجد گونجائے جڑے بول سکتے ہو ولادت بھی اور میرے مصطفیٰ دی وفات بھی وفات دا عقیدہ رکھڑ واسطے تو انو نبی پاک نو بشر مننا ہی پہے گا ہن ساڑھے پائی نبی پاک نو نور بلا کیوں کہیں دینے کہ شاید نبی پاک نو نور کہہ کے شان ودانے حالانکہ رب دا قرآن پکڑ کے کہنا اللہ دی قسمیں نبی پاک نو نور کہن والے نبی پاک دی شان ودان دے نہیں بلکہ آپ دی شان سے گستاخی کر دے ہن آؤ قرآن پاک دا تیاں پارا ہے سورت 3 اللہ کریم فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین اللہ نے قسمہ کھا دیا نے 4 اچھی بولو کنیاں میرے نبی دے بڑے 4 بھی یار بھی 4 نے کنے نے اور قرآن پاک دا خلاصہ کٹیے تے رب کائنات دے قرآن پاک دے خلاصے دے اندروں جملے بھی بڑے کلمے بھی بڑے سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ اکبر اللہ دے نبی فرماندے نے جیڑا بندہ ایک باری پڑھ دے نا سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر اللہ پاک ان دی زندگی دے پچھلے گناہ معاف فرما دیں دے آقا فرماندے نے جیڑا 100 باری پڑھ دے سبحان اللہ کی پڑھ دے 10 دیاں فضیلت پڑھو گے انشاءاللہ 100 باری جیڑا پڑھ دے سبحان اللہ اللہ کریم اس بندے نو حضرت اسماعیل دی اولاد اندروں 100 غلام آزاد کرن دا ثواب عطا فرما دیندا ہے ایک غلام گھٹ تو گھٹ بھی 1 کروڑ پئے دے تسی بہ کے 3-4 منٹاں چ 100 واری پڑھو سبحان اللہ اللہ دی قسمیں اللہ 1 ارب دے صدقے دا ثواب عطا فرمائے گا پڑھو گے پکی گل ہے آقا فرماندے نے جڑا 100 واری پڑھ دے الحمدللہ کی پڑھ دے اللہ کریم 100 قبول قربانیاں دا ثواب عطا فرما دینا ہے جڑا 100 واری پڑھ دے لا الہ اچھی پڑھ لو اللہ مرن لگیاں نصیب کرے لا الہ الا اللہ اللہ تیرے تو علاوہ داتا کوئی نہیں مشکل کشا کوئی نہیں حاجت روا کوئی نہیں غوث اعظم کوئی نہیں مختار کل کوئی نہیں دستگیر کوئی نہیں 100 دی تسبیح پوری کر دے اللہ دے نبی فرماندے نے اللہ دی راہ دے اندر 100 گھوڑے تیار کر کے رب خرچ کرن دا ثواب عطا فرما دیندا ہے تے جڑا 100 واری پڑھ دے اللہ اچھی بولو اللہ اللہ تو سب نالوں وڈے اللہ دے نبی فرماندے نے جڑا 100 واری پڑھ دے نا زمین و آسمان دے درمیان جتنا بھی خلائے اللہ اس بندے واسطے نیکیاں دے نال پر چھڑ دے اللہ سانو ذکر کرن دی توفیق عطا فرما ہن قرآن دی میں آیت پڑھی ذرا توجہ کریو والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین مینوں 3 دی قسم ہے اللہ قسم چکدا پیا اوہ اللہ دے بندیو سانو پالن والا خالق تے مالک تے رازق تے داتا قسم چکدا پیا اللہ تسی قسم نام ہی چکو اسی سارے منن واسطے تیار ہیں کیوں جی تیار ہو نا اللہ دی گل منن واسطے تیار ہو نا اللہ جی اسی تواڈے غلام ہاں تواڈے نوکر ہاں تواڈے بندے ہاں اسی تواڈی مخلوق ہاں تسی خالق ہو تسی قسم نام ہی چکو اللہ جی اسی مان لینے اللہ کریم فرماندے نے او جیا بگا دی رہنے والو مسلمانوں تسی تے مان لینے پر اس پاکستان دے اندر کئی بے ایمان تے بدبخت انج دے نے میں قرآن اندر قسماں بھی چکاں تے انہاں نے مننا اچھی بولو انہاں نے مننا ہن قسماں اللہ نے چکیاں نے 4 تے اللہ 10 دا کی پہ ہے فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم اللہ نے اس کائنات اندر سب نالوں اعلیٰ بنایا ہے انسان نو اچھی بولو کنو او انسانوں بولو کنو پھر بولو کنو
اللہ کہندے میں ساریاں مخلوقاں چو سب نالو آلہ بنایا ہے انسان نو، تے انسان کہے نہیں اللہ مینوں تیریاں قسماں تے بھی یقین کوئی نہیں، تیرے قرآن تے بھی یقین کوئی نہیں، تیرے نبی دی زبان تے بھی معاذ اللہ یقین کوئی نہیں، میں کہنا ماں نوری آلہ حالانکہ رب کائنات نے نوریاں نو میرے نبی دا غلام بنایا ہے۔ اچھی بولو کی بنایا ہے؟ سارے بولو کی بنایا ہے؟ غلام بنایا ہے۔ جیڑے بندے آقا کائنات نو نوری کہندے نے اللہ دی قسمیں میرے مصطفیٰ دی شان اندر گستاخی کرتے ہیں۔ سدرۃ المنتہا توانو یاد ہے جبریل امین نے میرے مصطفیٰ نو آکھیا محبوب جی اس تو اگے نوریاں دی جان دی اوقات نہیں، اس تو اگے بھی جانا ہے تے کنے جانا ہے؟ انسان نے جانا ہے۔ بولو چادرہ لا کے مستوں کنے جانا ہے؟ اچھی بولو کنے جانا ہے؟ اللہ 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 میں قربان جاواں۔ حضرات دی وقار ذرا غور کرو، حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، رب کائنات نے قرآن کریم اندر میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بشریت دا ذکر فرمایا۔ اللہ کریم نے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قل انما انا بشر مثلکم یوحی الی انما الہکم الہ واحد۔ کہ رب کائنات نے فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ رب کائنات دے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والو، میں نبی پاک دی بشریت قرآن پاک دیاں ہور بھی ایتا تلاوت کر سکنا ماں، لیکن میرے کلو ٹائم کوئی نہیں، میں نبی پاک دی وفات پاک دا ذکر کرنا چاہنا۔ خطبہ حجۃ الوداع دا موقع آقا کائنات علیہ السلام دے 1,00,000 کمو پیش 44,000 صحابہ مکہ پاک اندر موجود نے۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے نبی علیہ السلام فرماندے نے مکے والے اوے مدینے دے رہنے والو، اردا گرد تو آنے والو، میرے بیلیوں میرے یارو، 1,00,000 تے کمو پیش 44,000 دا لشکر موجود ہے۔ میرے نبی اپنی اونٹنی تے تشریف فرماؤ، آقا کائنات فرماندے نے صحابیوں میں رب کائنات دے دین نو تواڈے تک پہنچایا ہے کہ نہیں پہنچایا؟ میرے نبی دے یار بول کے کہندے نے سونیا ساڈے ماں باپ قربان جاون، اللہ دے نبی دی تسی دین اسلام پہنچان داؤ، حق ادا کر دیتا ہے۔ بولو کی ادا کر دیتا ہے؟ حق ادا کر دے جندا کیتا ہے، بولے کی ادا کر دیتا ہے؟ حق ادا کر دیتا ہے جیڑا بندہ دین اسلام اندر میرے نبی پاک دے دین اندر اضافہ کر دے۔ اللہ دی قسم میرے نبی تے تومتاں لاندے، میرے نبی تے بہتان لاندے، میرے نبی تے الزام لاندے کہ نبی پاک نے دین پہنچان دا حق ادا نہیں کیتا۔ آقا کائنات پوچھ دے نے بیلیو میں حق ادا کیتا کہ نہیں؟ رب دا قرآن بھی کہندے میرے نبی نے حق ادا کر دیتا، نبی دا فرمان بھی کہندے نبی پاک نے حق ادا کر دیتا۔ آقا کائنات فرماندے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ رب کائنات نے آج دے دن تواڈے تے اپنا دین مکمل فرما دیتا ہے۔ حضرت ابوبکر صدیق پڑھو رضی اللہ تعالی رضی اللہ تعالیٰ عنہ رون لگ پیندے نے۔ حضرت عمر فرماندے نے ابو بکر کیوں روندے ہو؟ اللہ نے دین مکمل فرمایا، اللہ نے اپنی نعمت نو پورا کر دیتا ہے، اللہ نے اپنی نعمت نو مکمل کر دیتا ہے، ابو بکر رون دیاں کیڑیاں گلاں؟ حضرت ابو بکر فرماندے نے عمر میں کیوں رونا؟ تینوں پتہ کوئی نہیں رب کائنات نے اپنے نبیاں نو بھیجن دا ایک مقصد بنایا، اپنے پیغمبر نو بھیجن دا ایک مقصد
مقصد بنایا اللہ نے اپنا دین پہنچان واسطے اپنے نبیاں نو مبعوث فرمایا اللہ دے نبی دین پہنچا دیتا ہن نبی پاک دا کام مکمل ہو گئے اللہ دے نبی نے ہن ساڈے اندر نہیں رہنا حضرت اسامہ پڑھو رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی نے اسامہ دی سواری دی لگام پکڑی ہوئی ہے نبی علیہ السلام پیدل ٹر رہے نے حضرت اسامہ اونٹ تے بیٹھے ہوئے نے یا گھوڑے تے بیٹھے ہوئے نے میرے نبی علیہ السلام آپ فرمانے نے اسامہ مینوں مل لے ہو سکتا ہے تو دوبارہ مدینے گاویں میں نبی علیہ السلام دیاں زیارتاں نہ کر سکے ہو سکتا ہے تینوں میری قبر پاک نظر آئے اللہ دے نبی علیہ السلام مکہ پاک تو روانہ ہو گئے میرے نبی علیہ السلام نے ایک جگہ تے قیام فرمایا آقا کائنات فرمانے نے صحابیو میں دو چیزاں تواڈے اندر چھڑ کے جا رہا ہاں میں مسلم شریف دی روایت سنا رہا ہاں میں دو چیزاں تواڈے اندر چھڑ کے جا رہا کنیاں چیزاں تھوڑی جی ایکو کھول دیو نالے آواز کھولنا اچھی بولو کنیاں چیزاں میں دو چیزاں تواڈے اندر چھڑ کے جا رہا ہاں ایک رب دا قرآن ہے دوجی میری اہل بیت ہے میری اہل بیت نال پیار کرنا میری اہل بیت دا ادب کرنا میری اہل بیت دا احترام کرنا میری اہل بیت دا عزت کرنا میری اہل بیت دی قدر کرنا اوے جیے بگے دے رہنے والوں مسلمانوں رب کائنات دی قسم ہے میرے نبی دی اہل بیت نال جڑا پیار نہیں کردا میری نبی دی اہل بیت نال جڑا محبت نہیں کردا سید زادیاں دا جڑا احترام نہیں کردا سید زادیاں دی جڑی عزت نہیں کردا اللہ دی قسم وہابی تے بڑی دور دی گل ہے اسی اونوں مسلمان ہی نہیں مان دے جڑا نبی دے خاندان دا غدار ہے اللہ دی قسم نبی دا غدار ہے اللہ دا غدار ہے پر ایک گل یاد رکھ دے جانا کوڑے دی پوجا کرنے والا قبر پرستی کرنے والا قبروں تے میلے لگانے والا بزرگاں دے کولوں منگن والا سید ہو سکدا سید اچھی بولو کوڑے نو مشکل کشا کہن والا سید بولو اللہ نال پیار کر کے بولو کوڑے دی پوجا کرنے والا سید قبراں والیاں کو منگن والا سید سید کون ہے اسی سیداں دے نوکر اللہ دی قسم کیوں جی نوکر ہو کہ نہیں کیڑا کیڑا نوکر ہے حضرت حسنین کریمین دی آل دا نوکر آنا انشاءاللہ پکی گل ہے پر سید ہوئیے جڑا رب دی توحید تے پکا ہے جندہ عقیدہ ہے کہ اللہ تو علاوہ داتا اللہ تو علاوہ مشکل کشا اللہ تو علاوہ حاجت روا نبی دا رشتہ دار بھی ہوئے نا پاما خونی رشتہ ہوئے ابو لہب میرے نبی دا سکا چاچا ہے سکا اچھی بولو سکا قرآن کہیں دے تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب سیسلا نارا ذات لہب اللہ کہیں دے محبوبہ جڑا میری توحید اندر گڑبڑ کر دے پاما تیرا رشتہ دار کیوں نہ ہوئے تیری آل اندروں اچھی بولو آل اندروں اہل بیت اندروں نہیں جڑا تیری توحید نو من دے پاواں کالے رنگ دا بلال کیوں نہ ہوئے میں دنیا والیاں کولوں سید بھی کماواں گا بلال ٹرے گا زمین تے ٹرن دی آواز رب دے جنت دے اندروں آئے کیوں جی نبی دا خون بھی ہوئے رشتہ دار بھی ہوئے تے رب دی توحید دا منکر ہوئے اسی سید مان دے ایک قانون اللہ نے دسے ہے کنے دسے ہے اچھی بولو کنے دسے ہے کہ حسنین کریمین تے ساڑی جان بھی قربان ہے کہو انشاءاللہ حسین تے جان قربان ہے پکی گالے ویکھ لیو حسین ساڑی جان ہے اچھی بولو حسین ساڑی جن دی جان ہے بولو حسین ساڑی واہ حسین اسا تینو والی شان ویکھیا واہ حسین اسا تینو والی شان ویکھیا راضی کیتا انج رب رحمان نو راضی کیتا انج رب رحمان نو لے کے اپنے تو سارے خاندان نو میں ہوندا قربان ویکھیا
وا حسین اسا تینوں والی شان ویکھیا پیر حسین دا جی بڑا رتبہ ہے پیر حسین دا جی بڑا رتبہ ہے بابا جیندہ علی تے نانا مصطفیٰ ہے پیر حسین دا جی بڑا رتبہ ہے پیر حسین دا جی بڑا رتبہ ہے بابا جیندہ علی تے نانا مصطفیٰ ہے اوے دودھ پیتا جیس فاطمہ بطول دا دودھ پیتا جیس فاطمہ بطول دا او لب چوسیا سی جیس نے رسول دا عظیم انسان ویکھیا وا حسین اگلا شیر جڑا پڑھنا سی وہ بھائی نے نعرے چ ٹائم لگا دیتا ہے ادھا گھنٹہ انج لنگ جانا ہے درود پڑھو حضرت محمد رسول اللہ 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 میں قربان جاواں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں دو چیزاں تواڈے اندر چھڈ کے جا رہا ہوں ایک رب دا قرآن ہے دوجی میری اہل بیت انہاں نال پیار کرنا انہاں نوں مضبوطی نال پکڑ لینا میرے نبی علیہ السلام مدینہ پاک اندر تشریف لے کے آئے نے اللہ دے نبی ایک جنازے تو فارغ ہو کے واپس آ رہے نے اوے جیاں پگا دے رہنے والوں مسلمانوں میرے نبی علیہ السلام دے سر مبارک اندر درد شروع ہو گیا اللہ دے نبی علیہ السلام اپنیاں بیویاں دے حجریاں دے اندر قیام پہ کر دینے میرے نبی علیہ السلام نو بخار ہو گیا ہے بخار بڑا تیز ہے میرے نبی علیہ السلام دے جسم پاک اندروں انج کرانے دیاں آوازاں آندیاں نے جویں ہانڈی دے ابالے کھان دیاں آوازاں آندیاں نے اماں جی بول کے کہندیاں نے سونیا تانوں تے بخار بڑا تیز ہے اللہ دے نبی بول کے کہندے نہیں ہے شاو مینوں دوواں بندیاں دے برابر بخار ہوئے رب کائنات دے نبی علیہ السلام نے پانی منگایا 7 کنویاں دا پانی منگوایا گیا اللہ دے نبی نو ایک ٹپ دے اندر بٹھا کے آگ دیتا گیا میرے نبی دی طبیعت دے اندر کچھ فاقہ ہویا میرے نبی مسجد نبوی دے اندر آئے نے اللہ دے نبی ممبر دے بیٹھے ہوئے نے میرے نبی علیہ السلام نے فرمایا آقا کائنات فرمانے نے صحابیوں رب کائنات نے اپنی زمین دے اوپر ایک بندے نو اختیار دیتا ہے پاویں دنیا تے رہ لے پاویں اپنے رب کائنات کولوں آ جاوے اس بندے نے اپنے رب کولوں جانا پسند کر لیا حضرت ابو بکر پھر رو پیندے نے حضرت عمر فرماندے نے ابو بکر کیوں روندے ہو اللہ دے نبی نے کیڑیاں اپنیاں گلاں کیتیاں حضرت ابو بکر بول کے آندے نے عمر اللہ دی زمینوں پر نبی پاک تو کیڑا شان والا کیڑا مقام والا کیڑا عزت والا جنوں اللہ اختیار دے دیون کہ پاویں دنیا تے رہ لو پاویں اپنے رب کول آ جاؤ اللہ دے نبی فرماندے نے صحابیو جنہیں میرے کولوں بدلہ لینا ہے اج بدلہ لے لو کل قیامت دے دن میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بدلہ دین دیاں طاقتاں نہیں رکھ داؤ مجمع دے اندروں ایک میرے نبی دا یار اٹھے آؤ میرے نبی دا بیلی اٹھے آؤ اے اٹھ کے میرے نبی نو کہندے سونے تسی ایک دن مینوں ماریا سی اللہ دے نبی فرماندے نینو اگے آن دے وہ انو بدلہ لین دے وہ انو میرے ممبر دے قریب آن دے وہ میرے نبی دے صحابہ رو رہے نے میرے نبی دے صحابہ پریشان ہو رہے نے مسلمانوں اے نبی علیہ السلام دا یار میرے نبی دے قریب آیا اللہ دے نبی نو آ کے کہندے سونیا جدوں تسی مینوں ماریا اللہ دے نبی جی تواڈے ہاتھ دے اندر چھڑی موجود سی میرے کولوں چھڑی کوئی نہیں میرے نبی نے انہوں چھڑی پکڑا دیتی ہے اے پھر بول کے کہندے سونیا جدوں تسی مینوں ماریا اللہ دے نبی میری کمر تے کپڑا کوئی نہیں میرے نبی دے یاراں دیاں چیخاں نکل پیندیاں نے
آندے نے بیلیا میرے نبی کولوں ٹریا نہیں جاندا، میرے نبی کولوں بولیا نہیں جاندا، میرے نبی کولوں چلیا نہیں جاندا، تو اللہ دے نبی دے کولوں بدلہ لینا پیا، ساڈے کولوں بدلہ لے لے، ایک دی بجائے 10 مار لے، پر اللہ دے نبی دے قریب ہی نہ جاؤ۔ میرے نبی نے اپنی قمیض پاک نو اٹھایا، میرے نبی دی مہر نبوت ننگی ہوئی ہے، اے صحابی نے میرے نبی دی کمر پاک نو ویکھے آؤ، سوٹی نو پراں سٹے آؤ، اللہ دے نبی دی مہر نبوت نو چوم لیندے تے رونا شروع کر دیندے، آندے سونیا گستاخی دا ارادہ کوئی نہیں، اللہ دے نبی کی میں تے تواڈی کمر پاک چومنا چاہنا سا، میں تے تواڈی مہر نبوت نو ویکھنا چاہنا سا۔ میرے نبی علیہ السلام اماں جی دے حجرہ پاک اندر آ گئے، میں بالکل مختصر کر رہا ہوں۔ حضرت عائشہ رضی اللہ تعالی، مومنہ دی ماں پڑھو رضی اللہ تعالی، جن دی ماں پڑھو رضی اللہ تعالی، سارے دی ماں نا پکی گل ہے، کندی کندی ماں ذرا سجا چوکے زیارت کرواؤ ہاں ماشاءاللہ۔ قرآن کہندے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم، اور رافضی بے ایمان کہندے میں ماں نہیں ماندا، میں کہنا بے ایمانا اللہ تینوں ماں منن دیندا، اچھی بولو تھوڑا جا ہولی بولو، اللہ اور رافضی نو ماں منن دیندا، اللہ اس رافضی نو ماں منن دیندا، کیونکہ امی عائشہ تے مومنہ دی ماں ہے نا، کیوں جی؟ تے جڑا صحابہ نو گالی دیندے مومن ہو سکدا، اچھی بولو مومن ہو سکدا، پتہ ہے کون عائشہ رضی اللہ تعالیٰ عنہا؟ آقا فرماندے میں عائشہ جبریل 3 دن تک تیری تصویر لے کے میرے کو لاندا رہا، ایک ریشمی رومال دے اندر تیری تصویر لپٹی ہوندی سی، آ کے اللہ دا سلام بھی کہندا سی تے نالے دسدا سی سونیا اللہ نے اس بی بی نو دنیا تے بھی تواڈی بیوی بنایا تے رب نے جنت دے اندر بھی بیوی بنا چھڑیا۔ کون ہے عائشہ؟ سید العابدین سیدہ عائشہ سیدہ طاہرہ، تیری کیا بات ہے سید العابدین سیدہ عائشہ سیدہ طاہرہ، تیری کیا بات ہے میرے آقا کے بستر کی زینت بنی، ساری امت کی دیکھو وہ ماں ہے بنی، میرے آقا کے بستر کی زینت بنی، ساری امت کی دیکھو وہ ماں ہے بنی، جس کے بستر پہ رب کا قرآن آتا تھا، جس کے بستر پہ رب کا قرآن آتا تھا، اے علی کی بھی ماں تیری کیا بات ہے، سیدہ عائشہ حافظہ قاریہ عالمہ مفتیہ، تیری کیا بات ہے۔ اللہ اکبر۔ اماں جی فرماندیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم 12 ربیع الاول دا دن ظہر دے قریب دا ٹائم ہے، آپ علیہ السلام میری گودی دی اندر سر رکھے ہے، حجرہ کیڑا ہے؟ ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، اللہ اس جنت دے ٹکڑے چ نفل پڑھن دی توفیق عطا فرما۔ اللہ
اس جنت دے ٹکڑے چ نفل پڑھن دی توفیق عطا فرما اللہ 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 میں قربان جاواں اما جان فرماندیاں نے نبی علیہ الصلوۃ والسلام نو بخار بڑا تیز میرے نبی علیہ الصلوۃ والسلام دا سر مبارک میری گودی دے اندر میرے نبی علیہ الصلوۃ والسلام نے عبد الرحمن بن ابو بکر نو ویکھیا عبد الرحمن بن ابو بکر نے ہاتھ دے اندر مسواک پکڑی ہوئی ہے میرے نبی مسواک نو ویکھ رہے نے میں سمجھ جانی ہاں اللہ دے نبی مسواک کرنا چاہندے نے میرے نبی علیہ الصلوۃ والسلام مسواک چاہندے نے میں عبد الرحمن کو مسواک پکڑی اپنے دنداں دے نال نرم کر کے اپنے نبی علیہ الصلوۃ والسلام دے منہ مبارک دے اندر رکھ دینی آؤ نبی علیہ الصلوۃ والسلام دی طبیعت بگڑتی جا رہی ہے میرے نبی علیہ السلام رو کے دعا کر دینے مالکا میری قبر نو سجدہ گانا بنانا اللہ میری قبر نو میلہ گانا بنانا اللہ میری قبر تے عرس نہ لگن دینا اللہ میری قبر تے ٹول نہ بجن دینا اللہ میری قبر تے پنگڑے نہ پہن دینا اللہ میری قبر نو میلہ گانا بنانا اما جان فرماندیاں نے مسلمانوں میرے نبی علیہ السلام نے انج کر کے آسمانہ دی طرف اپنی انگلی مبارک نو اٹھائے اللہ دے نبی پڑھ دینے اللہم بالرفیق اللہ اللہ رفاق دے اللہ نصیب فرماؤ اللہ رفاق دے اللہ نصیب فرماؤ میرے نبی دی انگلی مبارک نیچے آ رہی ہے نبی علیہ الصلوۃ والسلام اس دنیا کائنات نو چھڑ کے چلے گئے انا للہ و انا الیہ راجعون میرے نبی علیہ الصلوۃ والسلام دی میت پاک نو ایک یمنی چادر دے نال ڈھانپ دیتا گیا حضرت ابو بکر مدینے چوں باہر نے ابو بکر نو دسیا گیا ابو بکر کائنات دے امام چلے گئے نے عائشہ دے شوہر چلے گئے نے فاطمہ رقیہ ام کلثوم دے بابا چلے گئے نے حضرت ابو بکر اما جان دے حجرے پاک اندر آئے آ کے میرے نبی علیہ السلام دے چہرے تو آپ نے کپڑا ہٹایا میرے نبی دے ماتھے پاک دا بوسا لے لیا ابو بکر رو کے کہنے نے سونیا اللہ تینوں دو موتاں نہیں دے گا جڑی موت آنی سی تینوں آ چکی ہے حضرت ابو بکر حجرے چوں باہر آئے نے حضرت عمر پڑھو رضی اللہ تعالی عنہ اینڈ کر کے تلوار پکڑی ہوئی ہے آپ فرمانے نے مدینے والےوں جنہیں آکھیا نبی پاک چلے گئے نے میں گردن تن تو جدا کر دیواں گا میں گردن لا دیاں گا اللہ دے نبی تے اونجی گئے نے جی میں حضرت موسیٰ 40 دنوں واسطے گئے ہوئے سن میرے نبی نے مڑ کے آ جانے نبی پاک فوت نہیں ہوئے حضرت ابو بکر فرماندے نے مسلمانوں آج دی خاموشی کل دا بہت بڑا فتنہ بن جانے بڑا بڑا فتنہ بن جانے ابو بکر منبر رسول صلی اللہ علیہ وسلم تے آکے بہ گئے نے میرے نبی دا مسنون خطبہ پڑھے آؤ خطبہ پڑھا تو بعد حضرت ابو بکر پڑھ دینے اللہ دے نبی علیہ السلام دے سینے تے نازل ہون والا قرآن حضرت ابو بکر پڑھ دینے مدینے والےوں جڑا اللہ دی پوجا کر دے جڑا نبی پاک دی پوجا کر دا سی نبی پاک دی عبادت کر دا سی اللہ دے نبی فوت ہو گئے اللہ دے نبی چلے گئے جڑا رب دی عبادت کردا سی اللہ حی القیوم اللہ نو موت نہیں آنی اللہ نے ساری اللہ نو موت نہیں آنی ہائے ساری کائنات نے فنا ہو جانا اللہ دی ذات نو فنا نہیں ہونی جڑا رب دی عبادت کر دے او کھڑا رہے جڑا نبی پاک دی پوجا کردا سی چلا جائے کیونکہ وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افقم ماتا او قتل انقلبتم على عقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين حضرت عمر نے قرآن سنے اپنی تلوار نو نیام دے اندر ڈال لیندے نے آپ فرماندے نے مسلمانوں مینوں انج
لگدا ہے جویں اللہ ہنے قرآن نازل کردا پیا اے قرآن دی ایت ہنے نازل ہوئی ہے مدینے تے اندر دن دیارے اندھیرا چھا گیا میرے نبی دے یار نکراں چ بہ بہ کے روندے نے میرے نبی دے بیلی نکراں چ بہ بہ کے روندے نے اوے جیا بگا دے رہنے والوں مسلمانوں میرے نبی دے یار رو رہے نے میرے نبی دیاں بیویاں رو رہیاں نے میرے نبی دی بیٹی فاطمہ رو رہی ہے میرے نبی دے سسر رو رہے نے میرے نبی دے دماد رو رہے نے اج میرے نبی دی وفات پاک دے دین ہائے اللہ دی قسمیں ڈھول وجائے جاندے نے پنگڑے پائے جاندے نے جلوس نکالے جاندے نے میرے نبی دے روزے تا ماڈل بنا کے اللہ دی قسمیں انڈیاں دے گانے چلا کے کڑیاں منڈیاں نو نچایا جاندے میرے نبی علیہ السلام دے روزے دا مذاق اڑایا جاندے بیت اللہ بنا کے نالیاں دے اوپر رکھیا جاندے طرح طرح دے مذاق میرے نبی دے دین نال کیتے جاندے نے اوے جیا بگا دے رہنے والوں مسلمانوں مدینے دے اندر اندھیرا چھا گیا حضرت فاطمہ رو رہیاں نے ہائے فاطمہ کیوں نہ روے جندہ باپ چلا گیا عائشہ کیوں نہ روے جندے سر دا سائیں چلا گیا زینب کیوں نہ روے جندہ خامن چلا گیا اے بول کے کہنے نے دکھ انہاں نو ہوئے جنہ دا نبی مر گئے ساڑھے نبی ماذ اللہ زندہ نے ساڑھے نبی زندہ نے اللہ دے قرآن دا بھی انکار کر دینے میرے نبی دے فرمان دا انکار کر دینے اللہ دے نبی علیہ السلام نو غسل پاک دین دیاں واریاں آ گئیاں کوئی کہم دے کپڑے اتار لو کوئی کہم دے میرے نبی دے کپڑے نہیں اتارنے اللہ نے میرے نبی نو شرم و حیا والا بنائے مدینے تے اندر میرے نبی پاک دی میت پاک موجود ہے مدینے والے ہم دے اندر اختلاف ہو گیا رب کائنات نے مدینے والے ہم دے ایک اونگ نو تاری کر دیتا ایک نیند نو تاری کر دیتا اللہ نے بے ہوشی نو تاری کر دیتا رب کائنات نے غیب دے اندر آوازاں ماریاں اوے مدینے دے رہنے والوں میرے نبی دے کپڑے نہیں اتارنے میرے نبی نو کپڑیاں سمیت ہی غسل دینے اللہ دے نبی علیہ السلام نو کپڑیاں سمیت غسل دیتا گیا میرے نبی پاک دی میت 3 دن تک ماں بین بیتی و منبری روزہ تم میرے آجل جنہ اماں جی دے حجرہ پاک اندر پئی ہوئی ہے میرے نبی دا جنازہ کسے نے نہیں پڑھایا اللہ دے نبی دے یاران دینے میرے نبی دے درود پڑھ دینے تے بار جائی جان دینے ہون میرے نبی نو دفنان دیاں باریاں آ گئیاں میرے نبی علیہ السلام دی قبر پاک بڑھان دیاں باریاں آ گئیاں حضرت ابو بکر فرمانے نے مدینے والے میں حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے کولوں سنے جتھے نبی فوت ہوندے نے انہاں دے فوت ہون والی جگہ نو انہاں دی قبر بنا دیتا جاندا ہے ہائے اللہ میں قربان جاواں میرے نبی پاک نو دفنا دیتا گیا اماں جی عائشہ دے حجرہ پاک اندر دفنا دیتا گیا 12 ربیع الاول میرے نبی پاک دی وفات دا دن نبی دی ولادت دے دن دے اندر اختلاف ضرور ہے بریلوی دیوبندی اہل الحدیث اندر اختلاف ہے لیکن جی بگا دے رہنے والوں میرے نبی دا کلمہ پڑھنے والوں اللہ دی قسمیں میری نبی دے وفات دے دن تے کسے دا اختلاف کوئی نہیں امام محمد رضا خان بریلوی بھی لکھ دینے اللہ دے نبی دی وفات پاک 12 ربیع الاول نو ہوئی ہے ہائے اللہ میں قربان جاواں مسلمانوں میرے نبی دی وفات دے دن چنڈیاں لائیاں جاندیاں نے انہاں چنڈیاں دے اندر میرے نبی پاک دی جُتی دا ماڈل بنا کے میرے نبی پاک دے نلین دا ماڈل بنا کے اللہ دی قسمیں اللہ دا نام لکھیا جاندے میرے نبی دا نام لکھیا جاندے چنڈیاں تے میرے نبی دی جُتی بنا کے میرے نبی دا نلین بنا کے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نامی لکھیا جاندے مسلمانوں اللہ دی قسمیں اتنی گری ہوئی قوم اج تک نہیں ویکھی اتنے غلیظ بندے نہیں ویکھے اتنی غلیظ قوم
کوئی نہیں گزری جنہ اپنے نبی دا نام اپنی جتیاں اندر لکھیا ہے، جنہ اپنے نبی دا نام نبی پاک دیاں جتیاں اندر لکھیا ہوئے۔ مسلمانوں ساڑیاں متاں ماریاں گئیاں، عقل تے پردے پہ گئے، نلین پاک بنا کے اللہ دا نام لکھنے آؤ، قرآن دی ایتاں لکھنے آؤ، نہیں اعتبار تے مسجد چوں باہر نکلو، چنڈیاں نظر آن گیاں، تینوں چنڈے نظر آن گے، اللہ دے نبی دا نلین بنا کے میرے نبی پاک دا نام لکھے، اللہ دی قسم آپ دا نلین میرے سر دا تاج، چہرے سر دا تاج، مینوں میرے نبی دی جوتی مل جاوے، اللہ دی قسم میں سینے نہ لگا لواں، اپنی آنکھاں دے نہ لگا لواں، لیکن میرے نبی دی جوتی تے میرے نبی پاک واسطے جوتی ہے، آپ دا نہ لین تے آپ واسطے نہ لینی ہے، اللہ دے نبی دا نہ لین بنا کے اندر قرآن دی ایتاں لکھیاں جاندیاں نے، بیت اللہ دے ماڈل بنا کے کھوتیاں ریڑیاں تے رکھ کے چلائے جاندے نے، اپنے ہتھاں نال بنا کے ٹھا دتے جاندے نے، مینوں پیدا کرن والے دی قسم اے بیت اللہ دا ماڈل بنا کے قوالیاں چلا کے سامنے خسریاں نو نچوایا جاندے، سامنے کنجریاں نو نچوایا جاندے، ادھر 12 ربیع الاول مدینے دے اندر آئی ہیں، ابو بکر بھی رو رہے نے، عمر بھی رو رہے نے، عثمان بھی رو رہے نے، حضرت علی المرتضیٰ بھی رو رہے نے، صحابہ سے او شواس اڑ گئے، حضرت عمر گزر رہے نے، حضرت عثمان بیٹھے ہوئے نے، حضرت عمر نے سلام آکھیا، حضرت عثمان نے جواب نہیں دیتا، حضرت عثمان نے جواب نہیں دیتا، حضرت عمر امیر المومنین دے کول آئے نے، آکے کہنے نے امیر المومنین جی میں عثمان نو سلام آکھیا، عثمان نے جواب نہیں دیتا، حضرت عثمان نو بلا لیا گیا، عثمان جی جواب کیوں نہیں دیتا، حضرت عثمان کہنے نے مینوں اللہ دی قسم ہے میں عمر دا سلام نہیں سنیا، عمر نے سلام نہیں آکھیا، حضرت عمر کہنے نے ابو بکر مینوں بھی اللہ دی قسم ہے میں عثمان نو سلام آکھیا پر عثمان نے جواب نہیں دیتا، حضرت ابو بکر رو پہنے نے مسلمانوں ساڈے نبی دے جان دی وجہ تو آپ دی وفات دے غم دی وجہ تو اسی اپنے ہوش و واس کھو بیٹھے ہاں، سانو سلامہ دے جواب بھول گئے نے، نبی دا یار بلال جڑا مدینہ چھڑ کے جا رہے ہیں، حضرت ابو بکر صدیق پڑھو رضی اللہ تعالیٰ عنہ، بلال دے اگے ہو کے ہاتھ جوڑ لیندے نے، بلال آقا حکم ہوئے، بلال مدینہ نہ چھڑ کے جانا، اگے نبی پاک دے جان دا دکھ نہیں بھولدا پیا، اتوں تو بھی مدینہ چھڑ کے جا رہے ہیں، حضرت بلال فرماندے نے امیر المومنین جی میں مدینے دے اندر نہیں رہ سکدا، مینوں نبی پاک دا چہرہ نظر نہیں آوندا، مینوں نبی پاک دیاں زیارتاں نہیں ہوندیاں، حضرت ابو بکر اگے آ کے کھڑے ہو جاندے نے، بلال میں تینوں جان نہیں دینا، میں مدینہ چھڈن نہیں دینا، حضرت بلال رو پیندے نے، آندے نے ابو بکر تو مینوں میاں کولوں آزاد کروایا، آزاد کروا کے جے آزاد کیتا ہی تے جان دے، اگر میں تیرا غلام ہاں تے عمر ابو بکر مینوں ڈک لے، حضرت ابو بکر رون لگ پیندے نے، بلال مدینہ چھڑ کے چلے گئے، میرے نبی دی پیاری بیٹی فاطمہ جنہاں دے ابو جان چلے گئے، میرے نبی دی وفات تو 6 مہینے بعد تک زندہ رہیاں، کسے نے فاطمہ نو ہسدیاں نہیں ویکھیا، کسے نے فاطمہ نو مسکراندیاں نہیں ویکھیا، حضرت فاطمہ میرے نبی پاک دی جدائی دے اندر ہسنا بھول گئیاں، مسکرانا بھول گئیاں، اوے جیا بگا دے رہنے والو مسلمانوں میرے نبی دا بلال مڑ کے آیا، کئیاں سالاں بعد مڑ کے آیا، مدینے تے لوگاں نے استقبال کیتا، مسجد نبوی دے اندر لے گئے، حضرت بلال نو کہندے نے بلال مدینے والے ہو حکم کرو کی کہندے ہو، بلال نبی دے دور دی اذان سنا دے وہ، اللہ دے نبی دے دور نو یاد کروا دے وہ، حضرت بلال کہندے نے مدینے والے ہو میرے کولوں اذان نہیں کہی جانی، میں اذان نہیں کہہ سکتا، حسنین کریمین نے حکم کی
کیتا حضرت بلال اذان شروع کر دینے اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ جدو میرے نبی دا نام آیا حضرت بلال گش کھا کے گر جاندے نے گش کھا کے گر جاندے نے پانی دے چھٹے مارے گے بلال پھر کہنے نے اشہد ان محمد رسول اللہ پھر گش کھا کے گر پیندے نے پھر پانی دے چھٹے مارے گئے پھر بلال کہنے نے اشہد ان محمد رسول اللہ حضرت بلال پھر گش کھا کے گر پیندے نے بلال اٹھے مدینے تو باہر دوڑ لگا دیتی حضرت بلال نو لوگاں نے پوچھیا بلال تو کیوں گرنے تیرے کولوں اذان کیوں نہیں دیتی جاندی حضرت بلال بول کے کہندے نے مدینے والے اگے جدوں میں اذان کہنا سا میں اشہد ان محمد رسول اللہ کہنا سا مینوں نبی پاک دا چہرہ نظر آوندا سی ہون مینوں نبی پاک نظر آوندے بلال نو نظر آوندے جڑا زمین تے ٹر دے تے ٹرن دی آواز رب دے جنت اندر آندی اونوں نظر آوندے ایتھے ہر بندہ بلائی پھر دے آ گئے آ گئے آ گئے کتھے آ گئے کتھے آ گئے اس گھر چ آ گئے جتھے ڈش لگی ہے جتھے کنجر خانہ لگا ہے جتھے تیریاں بچیاں بے پردہ ہو کے پھر دیاں تے ٹر دیاں پیاں نے جتھے گندا انٹرنیٹ چلدا پیا اوتھے آ گئے کتھے آ گئے سرکار کی آمد مرحبا دلدار کی آمد مرحبا نبی پاک نو بلان دی تمیز نہیں طریقہ نہیں نبی پاک نو بلان دا آ گئے آ گئے آ گئے کتھے آ گئے کر کر بلانا اے میرے رب دی سنت ہے اچھی بولو اللہ نے موسیٰ نو تورات دیتی ہے عیسیٰ نو انجیل دیتی ہے داؤد نو زبور دیتی ہے بلا کے دیتی ہے جدو میرے نبی دے قرآن دیواری آئی محبوب جی میں قرآن دینے کی دینے اوہ اچھی بولو کی دینے قرآن دینے اللہ دے نبی فرمان دینے اللہ جی کتھے آواں فرمایا سونیا انہاں بے ایماناں نو دسنا ہے جڑے تینو گھر گھر بلاندے نے کہ نبی نو گھر گھر بلائی دا نہیں بلائی دا اللہ جی پھر کی ہوئے گا فرمایا کملی والیا تو جتھے ہوئے گا جبریل تیرا غلام بن کے قرآن اوتھے ہی لے کے آ جائے گا انج ہویا ہے کہ نہیں میرا نبی بازار اندر قرآن بازار اندر میرا نبی غار اندر قرآن غار اندر میرا نبی جنگا اندر قرآن جنگا اندر نبی مدینے اندر قرآن مدینے اندر نبی مکے اندر قرآن مکے اندر میرا نبی عائشہ دے بستر تے آئے تے رب نے قرآن عائشہ دے بستر تے نازل کر دیتا آ گئے آ گئے آ گئے تمیز نہیں ہے بلان دی کون آ گیا ہے اہل حدیثہ نو پوچھو کون آ گیا ہے میں دساں کون آ گیا ہے جیا بگا دے رہنے والوں اہل حدیث یوز فورس کا پیغام نوٹ کر لینا نبی کو گھر گھر بلانے والوں چوکو چراہوں پر میرے مصطفیٰ کا نالین بنا کر میرے نبی کا نام لکھنے والوں آ گئے آ گئے آ گئے تمہیں تمیز نہیں ہے نبی پاک کو بلانے کی میں بتاتا ہوں ارے کون آ گیا ہے جس کے چہرے کو رب نے والضحیٰ کہہ دیا جس کے چہرے کو رب نے والضحیٰ کہہ دیا ارے وہ آ گیا ہے جس کی زلفوں کو رب نے واللیل کہہ دیا ارے وہ آ گیا ہے جس کے ماتھے کو رب نے قد نرا تقلب وجہک فی السماء کہہ دیا ارے وہ آ گیا ہے جس کی آنکھوں کو رب نے ما زاغل بصر و ما طغا کہہ دیا ارے وہ آ گیا ہے جس کی زبان کو رب نے لا تحرک بھی لسانک لتعجل بھی کہہ دیا ارے وہ آ گیا ہے جس کے بولنے کو والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا کہہ دیا ارے وہ آ گیا ہے جس کے سینے کو الم نشرح لک صدرک کہہ دیا ارے وہ آ گیا ہے جس کے خلق کو انک لعلی خلق عظیم کہہ
دیا ارے وہ آ گیا ہے جس کی بشارت کو، جس کے ڈرانے کو یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا کہہ دیا۔ اوے جی آپ بگاتے رہنے والوں، وہ آ گیا ہے جس کے ذکر کو رب نے ورفعنا لک ذکر کہہ دیا۔ میرا نبی کون ہے؟ آقا، قرآن کے پاروں میں تیرے نام کا چرچا ہے، چاند ستاروں میں تیرے نام کا چرچا ہے، چاند ستاروں میں تیرے نام کا چرچا، شعراء میں، خطیبوں میں، ادیبوں میں، طبیبوں میں، سب نقش نگاروں میں تیرے نام کا چرچا۔ کہتا ہے قمر پھر وہ انگلی تو اٹھائے، انگلی کے اشاروں میں تیرے نام کا چرچا۔ اللہ دا واسطہ دے کے کہنا اوے نبی دے امتیو جو مرضی کری جاؤ پر میرے نبی دی جتی دا ماڈل بنا کے میرے نبی دی گستاخی نہ کرو۔ اج رب دے گھر چ وعدہ کر دیو اس بدعت تو بعد رواں گے، چکو ہاں سجا ہاتھ، نبی پاک دی روکنا بھی انشاءاللہ تسی نہیں کر دے تے جڑے کر دے انہاں نوں روکنا کنے میں کنے سمجھانا ہے؟ سمجھاؤ گے انشاءاللہ پیار نال، محبت نال، امن نال۔ بلغو انی ولو آیا، ایک آیت بھی پہنچے تے اگے پہنچانی ہے۔ میرے نبی نے فرمایا صحابہ اللہ اندہ چہرہ دنیا تے آخرت تے تر و تازہ رکھے جنہیں میری ایک حدیث نو سنیا تے اگے پہنچایا۔ اوے کائنات والے اے پیغام اگے پہنچا دیو کہ نبی پاک دی جتی دا ماڈل بنا کے وچ اللہ تے اللہ دے رسول دا نام نہ لکھیا کرو۔ ہاتھ جوڑنے بھی پین تے جوڑ لینا، ہاتھ جوڑنے پین او پیراں نو ہاتھ لانا پوے، نبی دی عزت واسطے لا لینا بھی اللہ دا واسطہ جے جو مردی گند کھاؤ، جو مردی کرو پر میرے نبی دی توہین نہ کرو۔ اللہ دی قسمیں عیسائیاں نے بھی میرے نبی دی توہین نہیں کی تھی، یہودیاں نے بھی نہیں کی تھی، اور سکھاں ہندوان نے بدھ متاں نے نہیں کی تھی جو مسلمان کر رہے ہیں۔ اللہ تینو تیری عزت دا واسطہ ہی، اللہ تینو تیری عزت دا واسطہ ہی، اللہ تینو تیری بزرگی دا واسطہ ہی نبی پاک دی سچی محبت نصیب فرما دے۔ نظم بھائی انہوں نے سنائی اگے باپ دی عظمت، اے بابا پیو نہ پیار کرنا والے لگ دے نے سارے، کو ماں نہ پیار کرنا والا نہیں ہے ساری کر دیں اتوں تو۔ اللہ سچی تے پکی محبت نصیب فرما، اللہ والدین نال سچی اور پکی محبت نصیب فرما۔ اللہ اکبر اللہ۔ او شیخ نو جاندی ہے، میں ریکارڈ کی تھی، میں انشاءاللہ کاپی کروں گا۔ ایڈیاں گوڑیاں جگ تے چھاواں لب دیاں نہیں، ٹر جاون اک وار تے ماواں لب دیاں نہیں، ایڈیاں گوڑیاں جگ تے چھاواں لب دیاں نہیں، ٹر جاون اک وار تے ماواں لب دیاں نہیں، منہ چوں مندہ بول جے نکلے کدیاں، چنگی ماڑی تھاواں تو ماواں روک دیاں، مفت چوں ایڈیاں نیک سلاواں لب دیاں نہیں، مفت چوں ایڈیاں نیک سلاواں لب دیاں نہیں، ٹر جاون اک وار تے ماواں لب دیاں نہیں، پتر پاویں لکھ جہان تو گندے نے، پر ماواں آکھن سارے جگ تو چنگے نے، پتر پاویں لکھ جہان تو گندے نے، پر ماواں آکھن سارے جگ تو چنگے نے، پھر کسے تو انج وفاواں لب دیاں نہیں،
پھر کسے تو انج وفاواں لبدیاں نہیں اوہ ٹر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں ماں دا یارو انت بھی چھوڑا سینائے آپ ڈگنا آپ اٹھنا پینا ہے ماں دا یارو انت بھی چھوڑا سینائے آپ ڈگنا آپ اٹھنا پینا ہے بسم اللہ پت بسم اللہ بسم اللہ پت بسم اللہ دیاں پھر صداواں لب دیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں باخر دعوانا الحمدللہ